سیدنا صدیق اکبر دا دور ہے۔ مدینے چکات پہ گیا۔ کہت دا مطلب یہ ہوندے نہ بارشاں تھیاں تے نہ پانی ہے، اناج ختم تھی گیا مدینے دے لوگاں دا۔ حضرت سیدنا صدیق اکبر دا دور مدینے چکات ہے اور لوگاں دے گھریں دی وچ اناج ختم تھی گئے۔ تاجراں کول بھی مال کوئی نہیں کہ منڈی دی وچ آ کے ویچے نہ، ہر پاسے غربت ہی غربت ہے۔ لیکن اس دور دے وچ بھی جڑا کہ قحط پائے گئی مدینے دی وچ کھاون واسطے بھی کچھ کوئی نہیں، تاجراں کول بھی ہر شے ختم تھی گئی۔ سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دا قافلہ شام دے پاسے گیا ہوئے آئی، تجارت کر کے واپس آندا پہ آئی۔ تے مدینے دے لوگاں کو انتظار آئی، تاجراں کو انتظار آئی، تے بیا تا غلط اناج ختم تھی گئے ہر پاسے۔ لیکن عثمان غنی دا قافلہ تجارت اللہ آسی ایسا وہ خرید کر کے مدینے دے منڈی دے وچ وچے سو۔ انہوں نے یہ امید ہے کہ ساکو بھی نفع تھی سی تے مدینے دے لوگوں کو بھی نفع تھی ویسی اور فائدہ تھی ویسی۔ لیکن حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دا قافلہ جڑا مدینے پہنچا تے سارے تاجر مدینے دے حضرت سیدنا عثمان غنی دی بارگاہ دے پہنچے، آکھن لگے سہی تساں اپنا مال تجارت منگا گی دے شام وچ اسا تارے کو خرید کرنا چاہتے ہیں تے مدینے دے لوگاں کو منڈی دی وچ وچے سو۔ آپ نے فرمایا کتنا منافع دے سو، کتنا منافع دے سو۔ مدینے چ کہتے اناج کوئی نہیں، دانے کوئی نہیں، کھاون پیون دی کچھ کوئی نہیں۔ آپ نے فرمایا تسا منافع کتنا دے سو؟ چاہیے تا یہ ہے کہ تاجر جی میں ہونن کہ کئی شاید دی کمی تھی ونجے تو اون دا پیسے اون دی قیمت ودھا لینن اور اس کو مانگے داما دی وچ ویچ چھڑینن۔ لیکن سیدنا عثمان غنی پوچھن لگے تسا تاجر لوگ ہوئے میرا مال خرید کرے سو، تسا دسو میں کو کتنا ایدہ منافع دے سو؟ کہا کہ 10% ایسا منافع دے سو، کہا کہ 20% دے سو، کہا کہ 30% دے سو، کچھ ایو جائے ہیں جنہاں کے 100% تے کو ڈبل قیمت دے سو، مال ساکو دے چھوڑ۔ آپ نے فرمایا اے تہاری تجارت میرے وارے چ نہیں آنی، تہاری تجارت تہارا منافع تہارا نفع میری وارے چ نہیں آندا، میں تا اس تو بھی زیادہ تہارے کو منافع چاہنا۔ اگر تسا دے سکتے ہوئے تا دسو انہاں کے ودھاؤ کتنا ودھے دے ہوئے؟ آپ نے فرمایا تو سارے چکے ایو جیا بندہ ہے جرا 1400% زیادہ میں کو منافع دے ہوئے، 700 زیادہ کوئی منافع دے ہونا چاہتا ہوئے۔ انہاں کے سالی اتنی طاقت ہی کوئی نہیں، اسا تیرے کل 1400% گنا زیادہ تیرے کل خرید کرے سو، مدینے نے لوگوں کو کتنا دا وچے سو، سارے ایوارے چ سودا نہیں آندا۔ آپ نے فرمایا جرا تہارے ایوارے چ نہیں آندا تو میں تا اس تو بھی وڈی تجارت کیتی کھڑا، وڈا منافع کمائی کھڑا، اگر وارے چاندے تا کر گنو نہیں تو واپس چلے ہو جو۔ جرے مدینے دے تاجرین سارے واپس، کیونکہ سودا 14 گنا زیادہ منافع کون دے سکتے، یعنی ایک تو بدلے 1400 منافع کون دے سکتے؟ آپ نے فرمایا تو نیوے دے سکتے، چلے ونو۔ مدینے دے لوگ چلے گئے، تجارت ختم تھی گئی، بل آپ نے اعلان کیتا مال سیدنا عثمان غنی دے ہزارہ 100 اور ہزارہ تعداد دے وچ اٹھان دے ہوتے سامان لڈا کھڑے، ان دے وچ کیشی ہے زیتون ہے، کھاون پیون دا سارا اناج بھی موجود ہے، قسم قسم دا اناج بھی موجود ہے۔ حضرت سیدنا عثمان غنی مدینے دے غریب غرباء کو اعلان کیتا جتنے غریب ہوئے سارے مدینے دے میرے کول آ ونجو۔ اللہ اکبر، کتنی رحم دلی اور کتنا پیار اور مدینے دے لوگاں دے نال کتنی الفت تھی آپ کو۔ آپ نے فرمایا سارے مدینے دے لوگ میرے کو لا ونجو، جنہاں دے گھراں دے وچ اناج ختم تھی گئے، جنہاں دا دانا پانی ختم تھی ونجے ختم تھی گئے، آ کے میرے کو خرید کر گئے، میرے کو گھن ونجو۔ حضرت سیدنا عثمان غنی سارا اپنا اٹھان دا سامان جتنا بھی ہے آپ نے سارا مدینے دے لوگاں غرباء دے وچ تقسیم کر چھوڑا۔